السلام علیکم ناظرین، میں فرید صابری اور تسی دیکھ رہے ہو سجاد جانی آفیشل۔ ناظرین، جس طرح کہ تہانوں پتہ ہے، ملکی حالات دن بدن عجیب و غریب ہوندے جاندے نیں۔ کدی آٹے دا رولا، کدی تیل دا رولا، کدی کسے چیز دی مہنگائی، کدی بجلی دی مہنگائی۔ لیکن اوہدے نال نال کچھ واقعات ایسے جنم لے رہے نیں پاکستان دے وچ کہ اوہ بڑے سرایت کر گئے، زبان زد عام ہو گئے۔ ہر بچہ بچہ، ہر وڈا وڈا، ہر سیانا سیانا اوہنوں جاندا۔ ایس ٹائم جیہڑا واقعہ بڑا ہی ہر زبان زد عام ہویا پیا، پورے میڈیا تے ویکھیا جا رہیا، اوہ ہیگا عائشہ اکرام دا دوبارہ منظر عام تے آؤنا۔ تے ناظرین، میرے نال موجود ہے ایس ٹائم عائشہ اکرام صاحبہ، جیہڑی کہ اپنے نال مغفور و مظلوم و مغفور ہوئی پئی آ۔ لیکن اوہدے نال اک کریکٹر ہور جیہڑا کہ بڑا اوہناں دے نال نال رہیا شروع توں، ریمبو۔ ایہہ ریمبو اوہ کریکٹر آ جیہدے نال اج کل عائشہ اکرام دی وگڑ چکی اے، وگڑ گئی اے ایہہ 5-7 دناں توں۔ اوہدے نال اک قیدی میرا بھرا، چل چپ کر بھراوا۔ اک قیدی میرا ویر آیا وا، جیہڑا کہ بیل تے آیا وا، چھٹ کے آیا وا اس معاملے دے وچ، تے اوہ اپنے اظہار کرے گا خیالات دا۔ ناظرین، آپاں سب توں پہلوں عائشہ اکرام صاحبہ دے کول چلنے آں تے اوہناں کولوں پچھنے آں۔ جی عائشہ جی، تسی دسو بھئی ایہہ جیہڑے تسی سارے الزامات پہلے لگے، ہن لگے، ایہناں سارے الزامات نوں تسی مسترد کر رہے ہو، کی وجہ؟ سب سے پہلے نمبر پہ السلام علیکم تمام دوستوں کو، تمام فرینڈز کو، تمام میرے بھائی اور بہنوں کو، بزرگوں کو، اور ساتھ میں ان لوگوں کا بہت بہت شکریہ جنہوں نے ابھی سبسکرائب کیا ہے مجھے۔ کی کیتا؟ سبسکرائب کیا ہے، لائک کرتے رہیں، مجھے شیئر کرتے رہیں۔ سڑ گئی قسمت۔ اور مجھے اپنی دعاؤں میں یاد کرتے رہیں۔ اور میں آپ کو بتاتی ہوں کہ جتنا بھی ٹک ٹاک ہے اور وہ سنیک ویڈیو ہے، اس سے پیسے بھی آنے شروع ہو گئے ہیں۔ اور دوسرے نمبر پہ ایک مجھے آپ لوگوں سے یہ گلہ ہے، ایہنوں کیوں بلایا نال میرے؟ ایہہ شروع توں تہاڈے نال سی، مطلب؟ یہ کبھی بھی میرے ساتھ نہیں تھا۔ یہ بہت بڑا بلیک میلر ہے۔ کلر سے تو یہ بلیک تھا ہی، لیکن اس نے ساتھ میلر لگا لیا، بلیک میلر۔ نہیں نہیں، آپ کو غلطی لگی ہے، بلیک میلر نہیں، بلیک کوبرا ہے۔ تے میں تہانوں دسنا واں، ایہہ شروع توں تہاڈے نال سی، تہاڈے نال جنا وقوعہ ہویا، ایہنے ہتھیں اپنا، سوری، میرا مطلب ہے، ایہہ نال نال رہیا وا۔ ریمبو صاحب۔ جی۔ ریمبو صاحب، تسی مینوں ایہہ دسو کہ ہن آ کے تہانوں احساس ہویا اپنی غلطی دا تے تسی لوکاں نوں دسن لگ پئے کہ میرے کول اوہ ویڈیوز نیں، میرے کول اوہ سارے ثبوت نیں، جس ثبوتاں دی بنا تے عائشہ اکرام صاحبہ نوں تسی سزا دوا سکدے ہو۔ کیا ایہہ تہاڈا انصاف ہے؟ دیکھو جی، میں شروع توں پہلے دن توں ہی ایہنوں سمجھاؤندا رہیا کہ ایہہ جیہڑا کم آ، ایہہ ولگیرٹی، ساڈا ملک جیہڑا اسلامی ملک، ایہدے وچ اس طرح دے کم نہ کرے۔ ایہنے مینوں بلیک میل کردی رہی، اودوں میری ویڈیوز بنائیاں، جیہنوں ایہنے مینوں بلیک میل کیتا، دھمکیاں دتیاں کہ میں ایہنوں سوشل میڈیا تے وائرل کراں گی۔ میں ایہدے چنگل دے وچ پھس گیا۔ دراصل میرے کول ہن کوئی حل کوئی نہیں سی ہے، تاں کر کے میں آڈینس دے وچ آیا، سوشل میڈیا دے وچ آیا، میں آ کے خود ایکسیپٹ کیتا کہ ایہہ غلط ہے جی۔ نہیں نہیں، ریمبو صاحب، دیکھو، جھوٹ نہ بولو۔ تسی ہن میڈیا چ اس لئی آئے ہو، صرف اس بی بی the سہارا لے کے۔ تہاڈے گھر کھان نوں کچھ نہیں ہیگا سی۔ تہاڈا بوہا اوہ بوہا سی جیہڑا پروہنا چک کے انج کر کے لنگھدا ہوندا سی، اوہ بوہا سی، تہانوں یاد آ؟ 10 لاکھ روپے میں نے دیے اس کو، 10 لاکھ روپے۔ ایہہ دیکھو سر، جیہڑی تسی گل کیتی ہے کہ دروازہ تیرا چک کے اس طرح لوکی لنگھدے سی، تاں دراصل گل بالکل غلط آ۔ مینوں ایہدے کوئی ایہدا آسرا نہیں سی سر، میں تے آپ خود کروڑ پتی آں الحمدللہ، اچھا پانا، اچھا لاہنا، اچھا۔ کروڑ پتی؟ جتی توں کسے بمب دھماکے چوں بچے دی بندے دی پائی پھرنا واں تے کروڑ پتی توں کہن ڈیا اپنے آپ نوں۔ اوہ مائی گاڈ، بڑے دنوں کے بعد میں ہنسی ہوں جب اس نے کروڑ پتی، چائے میرے گھر سے آ کے پیتا تھا، ناشتہ میرے گھر سے آ کے کھاتا تھا۔ کی گل، ہوٹل وی اپنا؟ جو چیزیں بچتی تھی کھانے میں، وہ اپنے بچوں کے لیے لے کے جاتا تھا۔ کہہ رہا کروڑ پتی، کتنا غلط آدمی ہے، دو نمبر آدمی ہے یہ۔ اچھا جی۔ دیکھیں، کہہ رہا ہے مجھے بچوں کی فیسیں میں جمع کروایا کرتی تھی۔ نہیں نہیں، عائشہ جی، یہ دیکھیں، اب آپ غلط نہ ایویں بکواس کری جائیں، میری بات سنیں۔ اب تسی جے اوہنوں سارا کچھ لے کے دیندے سی تے 5 لکھ روپیہ اوہ وچارے غریب قیدی کول کاہتوں منگن ڈئیاں جے؟ جھوٹ، بالکل جھوٹ۔ اس کی پلاننگ تھی ساری، اس بندے کی۔ یہ مجھے باجی کہتا تھا، باجی عائشہ، باجی عائشہ، مجھے بلایا کرتا تھا۔ او باجی۔ مجھے کیا پتا تھا، لیکن یہ میرا بھائی نہیں ہے۔ میرے صحیح بھائی جو تھے، دو ہی تھے، ایک کرار الحسن، اچھا، اور دوسرا یاسر شامی۔ انہوں نے آ کے میرے سر پہ دوپٹہ دیا، مجھے بہن بنایا، میں ان کو اپنا بھائی سمجھتی ہوں۔ آ رہے نیں پرسوں تہاڈا آئیں گے، میرے کرن ارجن آئیں گے۔ آ رہے نیں پرسوں تہاڈے کولوں دوپٹہ وی واپس لین تے اوہ جیہڑا ہتھ دتا سی اوہ وی لین واپس۔ اچھا جی، میری گل سنو۔ ویرا! او ویرا کہ توں مولے دی بھین آ توں ویرا۔ جیہڑا کرار الحسن تے مہر شامی نے دوپٹہ دتا، انج کر کے اوہ نکلے نے، فوراً لاہ تا۔ ہاں، اوہنے لتھنا سی، لتھنا۔ اس کی پلاننگ تھی، وہ بھی اس کی پلاننگ تھی۔ ایہنے کہیا لاہ دے۔ ہاں، میں پچھوں کھچیا سی نا۔ او ریمبو، توں مینوں ایہہ گل دس نا، اوئے گندے سرہانے تے گہری نیند سون والیا، مینوں ایہہ دس بھئی توں کس حساب نال، پہلاں توں ایہنوں بھین کہندا رہیا، بعد چ مینارِ پاکستان توں لے کے گیا سارے بندیاں کولوں توں ایہنوں اپنا پامالِ عزت و دو ہنگام کرن لئی۔ اوہ گیس ہوئی سی، اوہنوں پھراؤن گیا سی۔ اٹھ اٹھ تے پرونٹھے کھاندی اے ایہہ۔ او بھا جی، میں سوال اوہدے کول پچھیا، ٹھہر جاؤ اک منٹ، تسی وی کداں؟ بھا جی، ایہہ جیہڑا تسی کہیا کہ توں مینارِ پاکستان نوں لے کے گیا، ایہنوں مینارِ پاکستان میں نہیں سی لے کے جانا، ایہدی پلاننگ کسے ہور دے نال سیگی۔ میں تے گلی دے وچوں لنگھیا جانا سی، ددھ لین جانا سی، شام the time سی، مینوں کہندی، "ریمبو، ذرا دوائی لین جانی، میری طبیعت نہیں صحیح۔" میں کہیا، "دوائی کتھوں لے کے آؤنی؟" کہندی، "مینار پاکستان دے نال بالکل ڈاکٹر بہندا اوتھے۔" مینار پاکستان دے لاگوں اسیں لنگھے، کہندی، "میرا دل بڑا کردا 10 منٹ پھر لواں ذرا، گیس جیہی ہوئی اے۔" جدوں اندر وڑے، معاملہ ای ہور ہویا، لوکاں نوں ایں کرن لگ گئی، میں وی وچ پھس گیا۔ اوتھوں جس طرح ایہنوں میں کڈھیا اوہناں 400 بندیاں دے وچوں، ایداں اوہنوں کرش وی نہیں سی کڈھ سکدا، ایداں سپائیڈر مین وی نہیں سی کڈھدا۔ ریمبو دا ای کم آ ایہنوں کڈھ کے لیاؤنا۔ ریمبو نے تے ایڈاں اوہنوں کڈھیا وی تے جلسے چ بندہ کسے دا بٹوا کڈھدا، پتا ای نہیں لگن دتا۔ او میں کہندا انج کڈھیا جیویں گندی نالی چوں گیند کڈھی دی، ایداں کڈھیا ریمبو نے تے۔ ریمبو نے اوہنوں انج کڈھیا وی تاں گندے تیل چ بندہ پکوڑے کڈھدا۔ ہاں، صحیح گل اے، انج کڈھیا جیویں نالی چوں ٹھیپا کڈھی دا، قسمے توبہ۔ نالے مینوں محتاجگی کوئی نہیں، میں ایہدے ول دیکھ کے راضی نہیں سی۔ میرے کول پیسے لے لے کے اپنا وقت ٹپاؤندی رہی۔ میں کروڑاں پتی، اپنا پانا، اپنا لاہنا کھانا، مینوں تاں میرا لکھاں روپے ڈریسنگ دا لگ جاندا جی۔ او تیرا تاں جھمانا ای نہیں کروڑ پتیاں والا۔ چپل توں اوہ پائی پئی تاں فوتگی دا سنیہا دینا آ۔ تے اپنا مونہہ غور نال ویکھیں نا، کسے مونہہ چ چھرلی چل گئی، ایداں دا مونہہ آ تیرا۔ تے توں اوہنوں کہن ڈیا وی میں کروڑ پتی، بکواس نہ کر۔ میری گل سنو جی، اپنا قیدی صاحب، محترم قیدی۔ نہیں، میں ایک منٹ، سوری فار انٹرپشن، میں اب کر رہی ہوں کہ یہ بلیک میلر تھا، اس کو میں نے بلیک میل نہیں کیا، وہ بہت اچھا انسان ہے۔ آ مینوں وائٹ میل کیتا جی ایہنے۔ نہیں تے فیر 5 لکھ کیوں منگیا سی؟ بالکل، میں اس کے پیسوں سے کاروبار کروں گی، جو پرافٹ ہوگا وہ میں نے اس کو دینا ہے۔ ہاں، سٹاک ایکسچینج چ پائے گی نا 5 لکھ۔ ایسے تہانوں ایہہ سانڈھو اوہ پینٹ کر رہی اے۔ کیونکہ حالات بہت خراب ہیں ان کے اندر۔ حالات نہیں خراب، میری گل سنو عائشہ اکرام صاحبہ، آپ نے جو 5 لاکھ روپے کا مطالبہ کیا قیدیوں سے، آپ ہمیں یہ بتائیں کہ پوری قوم آپ کی طرف دیکھ رہی ہے اور آپ کیہڑی کیہڑی حرکتیں کر رہی ہیں۔ پلیز آپ اپنے آپ پہ تھوڑا سا خیال کریں۔ اوہ ایہنے بابے مگر لایا، اوہ کرن ڈئی سی اوتھے۔ بابے، میں کسے نوں گھروں نہیں لین جاندی۔ اگلے تے تینوں گھروں لین آؤندے آ کہ نہیں؟ ایہہ کہندی پئی ایہدے قیدی دے حالات نہیں ٹھیک، حالات ایہدے نہیں ٹھیک، ایہدیاں تسیں رپورٹاں چیک کرو، لوکاں دے اندر پتھری ہوندی اے، ایہدے اندر پتھر آ۔ اچھا قیدی صاحب، تسیں مینوں ایہہ دسو، جدوں تسیں پھڑے گئے تے تہاڈے تے کی الزام لگیا؟ الزام ایہناں نے کی لاؤنا جی؟ اصل چ جدن میں پھڑیا گیا، میں تے ملتان سیگا تے وقوعہ یادگار لاہور ہویا۔ توں ملتان والے مینار پاکستان تے سی؟ او نہیں جناب، میں تے تاں پھڑیا گیا، میں اوتھے پتا کرن گیا وی کون کون پھڑیا گیا۔ اوتھے 399 بندے ہوئے سی۔ اچھا۔ اوہ ایس ایچ او کہندا 400 پورا کرنا، ایہنوں وی ڈک لو اندر۔ اوہناں نے مینوں وی اندر ڈک لیا۔ اوہ مینوں سٹ کے مڑ کے ایس ایچ او نے تاڑی مار دتی، کہندا 400 ہو گیا، not out آں میں۔ ویری گڈ، میرے ولوں وی تاڑی اے، کیونکہ ایس ایچ او صاحب نے اپنی پوری 400 دی اننگ پوری کیتی۔ میں گورنمنٹ سے یہ مطالبہ کرتی ہوں اور آپ جیسے اینکر سے، میں اپنے ویراں سے، ویرا، میرے ویر پتہ نہیں کتھے رہ گئے۔ اک منٹ ٹھہر جا۔ میں ان سے مطالبہ کرتی ہوں کہ اس بندے نے پورا گروہ بنایا ہوا ہے۔ یہ میرے پاس آ کے کہتا ہے، "باجی، میں تیریاں تصویراں کھچنیاں وا۔" مجھے یہ تصویراں، یعنی باجی تیریاں کھچنیاں، ایہہ کی اوئے، کیوں کہیا توں ایہنوں تصویراں کھچنیاں؟ او ایسا کوئی ایشو نہیں جی، ایسی کوئی گل نہیں۔ میں دراصل موبائل نواں لے کے آیا سی، میں کیمرہ چیک کرنا سی۔ میں کہیا، "باجی، ذرا تصویراں دو کھچ دے بس۔" دو تصویراں کھچن نال باجی تیری وائرل ہو گئی، تینوں پتا ہے سی اس گل دا؟ نہیں، نہیں، اس نے پوری ویڈیو بنائی۔ لے دس۔ ویڈیو بنا کے پھر اس خان بابا کو سینڈ کی۔ اچھا۔ خان بابا نے مجھے بلیک میل کیا، وہ 5 لاکھ روپے میں نے اس کو دیے۔ تے خان بابا گھر آ کے 5 لکھ روپے لے کے گیا؟ ہاں جی، اوہ گھر آیا، پہلے میں اوہنوں 10 10 دے نوٹ دتے، کہندا مینوں اکٹھے دے۔ فیر میں اوہنوں 5000 آ، کہندا نہیں، مینوں 5 لکھ چاہیدا۔ تے اوتھے نہیں توں کہیا ویرے، اوہ نہیں سی تینوں یاد اودوں؟ اس وقت نہیں، انہوں نے میرے دوپٹہ نہیں تھا لیا۔ عائشہ اکرام صاحبہ، دیکھیں میری بات سنیں، پاکستان چ اگے اینے مسئلے، اینیاں ٹینشناں نیں، تسیں یار روز آہ نویں توں نویں اپنی کوئی نہ کوئی لچ تلیا ہوندا وا۔ غلط، غلط کرتے ہیں۔ میں صرف اور صرف ان جیسے مکار لوگوں سے بچنا چاہتی ہوں۔ یہ لوگ، میں گھر سے جب نکلی، میں خود ایک نرس تھی، آپ میرا ڈیٹا جانتے ہیں، میری ایک ماشاءاللہ سمارٹ یعنی کہ سیلری تھی میری، اچھی سیلری تھی ایک۔ تو اس بندے نے مجھے بلیک میل کیا، ایہنے کہیا، کہندا کروڑ پتی بندے آں ٹک ٹاک تے۔ ایہنے میرا اکاؤنٹ بنایا، فیر ایہنے میرا دوسری ایپلیکیشن پہ میرا اکاؤنٹ بنایا۔ یعنی ایز اے بھین تینوں ٹک ٹاک تے لے ہاں، ٹک ٹاک پہ لے آیا مجھے۔ اس نے میری باقاعدہ طور پہ I D خود بنائی۔ اس کے بعد یہ میری یعنی کہ ویڈیو وائرل کرتا رہا۔ اچھا۔ یہ مجھے بلیک میل کرتا رہا۔ کوئی 10 لکھ نہیں جی لیا، ایہہ تاں نان ٹکی وی میرے کولوں کھاندی سیگی، بھلے لیا دے ریمبو مینوں، ریمبو مینوں پیزا لیا دے، ریمبو میرے فیشل دے پیسے دے دے، ریمبو ہی سارا کجھ کراؤندا سی۔ میں تاں بنیا سی بھرا۔ ایہہ بندے وچ ہور سیگے بھائی جیہڑے ویڈیو وائرل کردے سیگے۔ مینوں ایہدا 10 لکھ دی کوئی لوڑ نہیں، میں تے آپ اچھا کھانا پانا لاہنا، کروڑاں پتی میں آپ آں۔ او تیری تنبی نہیں کروڑ پتیاں والی او۔ توں تک تے ایں کتے شہر موٹر سائیکل دھونا، کیسی ماڑی پینٹ پائی اے توں۔ میری گل سن، سچ سچ جو وی حالات نیں نا، اوہ دس۔ توں عائشہ اکرام نوں جیہڑا بلیک میل کیتا، توں کہیا میں ویڈیو وائرل کرنی آ۔ یار، توں کس قسم دا گندا آدمی آ، ایہہ پورے پاکستان نوں پتا چل چکیا تیری ویڈیو دا۔ میں کوئی ویڈیو وائرل کر، تسیں مینوں کوئی پروف دے دیو۔ اوہ میری وائس نہیں ہے جیہڑی ویڈیو آڈیو لیک ہوئی نا کال، اوہ میری وائس نہیں۔ ایہنے کسے بندے دے نال ملی جلی بھگت آ، اوہنوں کال تے لے کے اتے صرف میری تصویر لائی کہ ریمبو نال میں کال کر رہی ہاں۔ او جے آڈیو لیک ہون ڈئی سی، تھلے تسیں چٹی ٹیپ لا لیندے۔ او بھائی چٹی ٹیپ، اک منٹ ٹھہر جاؤ۔ قیدی صاحب، تسیں مینوں ایہہ دسو کہ تسیں جدوں قید کٹی جیہڑی آ سارے سلسلے دے وچ، تہاڈے نال صبح کی کی، تہاڈے نال ناشتے چ کی دیندے سی، کھانے چ کی دیندے سی تہانوں، سون چ کی سی اوہ؟ ناشتے چ جی مینوں نہاری آؤندی سی، روغنی نان۔ بڑی گل اے جی، تے تازہ دہیں۔ بہت اچھے۔ اوہ چھتر ماردے سی نہار منہ تھانے چ، اسیں نانکے نہیں سی گئے، اوہناں نے مار مار کے میرے پنڈ تے نقشہ بنا تا۔ پچھے؟ ہاں۔ دکھائیں بھرا نی۔ آہ دیکھو۔ اچھا جی، عائشہ اکرام صاحبہ، آپ نے پاکستان کی حکومت سے جو مطالبہ کیا کہ مجھے باہر بھیج دیو، اس توں بعد تسیں مطالبہ کیتا کہ جناب میں بے گناہ واں۔ ہن سارا کیس پلٹ گیا رخ دا، ہن اوہ کیس جیہڑا تہاڈے ول اوہدے جنے وی تیر نیں اوہ ہو گئے نیں۔ تسیں اس بارے چ کی کہنا چاہندے ہو؟ میں آپ کو یہ بتانا چاہتی ہوں کہ گورنمنٹ نے کبھی بھی میرے خلاف نہیں تھا ہونا، لوگوں نے کبھی بھی میرے خلاف نہیں تھا ہونا۔ اس کی بے غیرتی کی وجہ سے جو اس نے ویڈیو لیک کی ہیں، لیک آؤٹ کی ہیں، اور یہ سارا پلان بھی اسی کا تھا۔ صرف چھوٹی سی بات پہ ایہہ مینوں آ کہندا، مینوں تیاں دا لوڈ کرائیں۔ لے۔ تیاں دا لوڈ دی مینوں ضرورت آ؟ اک مل اونر نوں، اک فیکٹری، میرے پاپا دی اپنی فیکٹری آ، بڑی وڈی ڈینگ آ جی کپڑے دی ساڈی۔ میں تہاڈے سامنے اچھا پاؤنا، اچھا لاہنا، اچھا کھانا، مینوں تے ہور لوڑ ای کوئی نہیں اے۔ اوئے پلے داراں والی شرٹ پائی توں کتھوں سکا ای کروڑ پتی بنی جانا توں؟ ایہنوں سمجھا یار، ذات دا قیدی تے رحمبو نوں جپھے، ایہنوں سمجھا۔ اوہ کی سمجھاوے، تیری دھون تے میل اینی اینی چڑھی اے، کتے لک چ صابن مکا وا۔ اوہ میل نہیں، اوہ بھائی فیشل کرایا وا، ہن تیار ہو کے آیا، مینوں پتا سی میں انٹرویو دینا وا۔ فیشل کتے گارے نال کرا لیا توں فیشل؟ اوہ گارے نال نہیں بھائی، چاکلیٹی کلر اے میرا۔ میری گل سن لو تسیں وی اپنا، ریمبو صاحب، میں تہاڈے کول اک سوال کرنا چاہنا واں۔ عائشہ اکرام صاحبہ نے جیہڑا تہاڈے تے الزام لگایا وا کہ 14 اگست والا جیہڑا وقوعہ وا، اوہ تہاڈی وجہ توں ہویا، تسیں جان بجھ کے کروایا، اوہدے وچ جنے وی ملوث افراد سن، اوہ تہاڈے اپنے ہی اوہ خریدے ہوئے سن۔ میری وجہ توں کاہتوں ہویا دسو؟ میں کوئی وزیر آں؟ میں اوتھے مطلب کوئی جلسہ کیتا ہویا سی؟ میں لاہ جتی لینی، ہنے توں کروڑ پتی گناؤن ڈیا سی، کہہ سی تیری پینٹ وا ایہدے چوں دھوساں آؤن ڈئیاں وا تے توں مینوں کروڑ پتی کہن ڈیا سی۔ یار، کروڑ پتی ہون دا مقصد ایہہ نہیں کہ میں مینارِ پاکستان دا سارا غمِ غفیر اکٹھا کر لاں۔ میرے کول تاں کاروبار چ ٹائم نہیں ہیگا۔ میرے کول ضرورتاں پوریاں کر کے میرے کول ہر شے دا اپنا مطلب۔ کیا ضرورتیں پوری کی تم نے؟ ضرورتیں پوری کی، میری وجہ توں بن گیا، میری وجہ توں۔ تیری وجہ توں میں کی بن گیا؟ میں دس نا، کی بن گیا میں؟ جتھے وی کتے چول ونڈی دے ہوندے سی، لمبی لائن لگی ہوندی سی، اوتھے جا کے کہندا سی، میں عائشہ دا بھرا ای آں۔ اوہ پہلے ایہنوں چاول دیندے سیگے۔ ایہہ رکشے والیاں نوں کہندا ہوندا سی کہ میں عائشہ دا بھائی آں، تے 200 روپیہ کرایہ گھٹا لیندے ہوندے سی۔ ڈیوو دے وچ ایہنے جدوں بہنا، اوتھے جا کے کہنا، میں عائشہ دا بھائی آں، ایہنوں پہلی لائن دے وچ یعنی کہ سیٹ دیندے سیگے۔ بہت اچھے۔ عائشہ کوئی بچن فیملی چوں آ بئی تینوں اینے ڈسکاؤنٹ ہون ڈئے آ؟ تینوں اینے ڈسکاؤنٹ، تیری پنجیری مشہور آ۔ ہاں بئی عائشہ وا کہ فلم سٹار ریکھا وا؟ جدوں میں ایہدی گل نہیں منی تے کہندا، میں ساریاں نوں دسوں گا، تینوں بلیک میل کروں گا۔ اچھا، نخرہ ایداں وا جاں ملکہ الزبتھ دی بھتیجی آ؟ بھا جی، ایہدیاں ہڈیاں انج پاٹیاں تے تن پا چربی پیندی، فیر فل ہوندیاں۔ نہیں تے ہڈیاں کاہتوں پاٹیاں تہاڈیاں جی؟ کوہاٹی چپل میں شوق نال پانی آں۔ تسیں مینوں اینکر صاحب ایہہ دسو بئی تندرست عورت دا پیر کنے نمبر ہوندا؟ 7-8 نمبر تقریباً۔ ایہدا 14 نمبر۔ اوئے ہوئے ہوئے۔ ایہنوں پچھاں بئی بساں تے لیلے چڑھاؤندی رہی اے، ایڈے ایڈے پیر ہوئے اتے ایہدے۔ دراصل میری بچپن سے ہی میری ہابی ہے کھیڑی چپل اور کوہاٹی چپل۔ بی بی، منہ تہاڈا ماشاءاللہ بہت اچھا وا، تہاڈا جثہ ماشاءاللہ جان سینا والا وا۔ تسیں اپنے آپ تے غور کیوں نہیں کردے کہ دنیا ساری تسیں اپنے مگر لائی ہوئی اے؟ تسیں اس معاملے نوں ٹھپ کرو تے کوشش کرو کہ جو سچائی اے اوہ سامنے لیاؤ عوام دے۔ دراصل یہ معاملہ میں نے نہیں ختم کرنا، یہ آپ لوگوں نے ختم کرنا یا اس نے ختم کرنا، کیونکہ سارا کیا دھرا اسی کا ہے۔ جب یہ مینار پاکستان مجھے لے کے گیا، اس نے لوگوں کا ایک ہجوم اکٹھا کیا اور سب کو کہا کہ ایہنوں چھیڑو سارے مل کے، میں تہانوں یعنی پھڑ پھڑ بندے لیاندا رہیا بئی ایہنوں چھیڑو، ہے نا؟ او ریمبو، میں تیرا کی وگاڑیا؟ آ بھور جھور کری جانا توں۔ دیکھا، انہی حرکتوں سے یہ مجھے اور برا لگتا ہے۔ ریمبو، سٹوڈیو چ آہ حرکت نہ کر یار۔ معافی دے دے ریمبو، آ میرے کول روپیہ 200 لے لے، کتے باہر پھر تر آ کتے، کتے گیڑا کڈھ آ کتے۔ او جدوں قیدی چوں کہن ڈیا، جا چکر لا آ کتوں باہر جا۔ قیدی اے کہ میرا مرشد وا، اوہدی من لواں یار، تسیں کیہڑی گفتگو کرن ڈئے؟ اس کو میں نے بولا بھی ہے کہ کھانے کے فوراً بعد واک کیا کرو آدھا گھنٹہ۔ لے واک کیا کرو، میں کھادا کی؟ توں ڈائٹ تے آ میں تاں یار۔ تیرا پتا ای ہون لگا ریمبو، توبہ، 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 توبہ۔ توں کس قدر زہریلا انسان آ۔ او بھائی زہریلا کی، میں کی کوبرا واں؟ میں زہریلا کی، کچھ وی نہیں کیتا، تسیں اپنے کیتے کرائے میرے تے پاؤن ڈئے یار۔ عائشہ جی، میری بات سنیں، آپ بتائیں کہ آپ اس سے پہلوں کیا کرتی تھی، آپ کا کیا مشغلہ تھا؟ یہ دیکھیں نا، میں نرس تھی۔ اچھا۔ ٹھیک ہے، اب بھی میں نرس ہوں۔ یہ ہمارا جدی پشتی کام ہے۔ اچھا، تہاڈا جدی پشتی کم آ؟ جی، ہمارے فیملی ممبر۔ تے اس توں علاوہ تہاڈی والدہ وی ایہو کم کردی؟ نہیں نہیں، میری والدہ اوہ دائی نیں۔ اکائی دہائی سینکڑا ہزار۔ میں اب یہ گورنمنٹ سے میرا مطالبہ ہے کہ میری ان لوگوں سے جان چھڑائی جائے اور میں یہ ملک چھوڑنا چاہتی ہوں۔ میں ایتھے نہیں رہنا جہاں پہ یہ بلیک میل۔ ایہہ حرکتاں نہیں بی بی چھڈنیاں۔ ایہدی وجہ توں میری بگڑی ٹٹ گئی اے۔ روویں نہ، روویں نہ، تیرے رون توں بعد وکھیاں ٹٹ جاندیاں ہس ہس کے، نہ روویں۔ اس کی وجہ سے میری بگڑی ٹوٹ گئی۔ کوئی کون کرے گا مجھ سے شادی؟ میں ملک چھڈ دینا۔ دیکھو جی، اگر ایہدی منگنی ٹٹی آ، میرا وی تے آؤٹ آف کنٹری سفر بند ہو گیا بائی ایئر۔ ہیں؟ او توں ہتھ والے پنگھوڑے تے کراچی جانا، تیرا پھٹے منہ، کیسی حجامت آ تیری۔ اچھا جی قیدی صاحب، تسیں ہن اپنا بیل تے آئے، تسیں تھوڑی دیر۔ واہ، بہت اچھے انصاف، تہاڈے انصاف تے صدقے جاواں۔ تسیں اپنے شوآں دے وچ بلا کے مینوں اپنی ریٹنگ تاں لے جاندے او۔ اک قیدی نوں قیدی صاحب، اک سلیبرٹی نوں، اک ٹک ٹاکر نوں ریمبو، بس۔ تو جس نے تمہیں بلایا، میں بیٹھی ہوں، میری وجہ سے تم ہٹ ہو، میری وجہ سے سب کچھ ہوا ہے، تمہاری عزت ہے، جو معاشرہ تمہیں منہ لگاتا ہے میری وجہ سے۔ ایہنوں کہو میریاں ساریاں ویڈیو ڈیلیٹ کرے، ساریاں ویڈیو میریاں ڈیلیٹ کرے۔ تیریاں ویڈیو میرے کول نہیں ہیگیاں، تیرے بچے کول تیریاں ویڈیو، پورا محلہ تیری ویڈیو نال بھریا پیا، پورا محلہ توں خراب۔ ایہنے وائرل کیتا، توں وائرل کیتی اے، بے غیرتا۔ کہن ڈئے سی ریمبو۔ مینوں اوتھے باجی کہندا سی، باجی عائشہ، باجی عائشہ، باجی عائشہ۔ اودوں کہندے ریمبو مینوں پارلر تے لے جا، ریمبو مینوں اودھر لے جا۔ اوئے اوئے، گوہے چکن والے پھوڑے، میری گل سن لے۔ بی بی، اک منٹ ٹھہر جا، توں وی کیسا بلور ورگا منہ آ۔ میں تہاڈی دوواں دی ایس کھپ توں نا میں اٹھ جانا تے بعد چ تسیں لگے رہیو۔ ایہدی وجہ توں جو بائیڈن میرا فون چکنوں ہٹ گیا۔ او جو بائیڈن آوے، توں ہٹ جا، تیری مہربانی۔ تیری وجہ توں شاہ رخ میرے نال نفرت کردا وا۔ ایہہ تاں پورا علاقہ نفرت کردا، بڑا دیسی کڑونجی ورگا منہ آ تیرا۔ نہ تسیں اوہناں دی وجہ توں ہٹ ہو، نہ تسیں اوہناں دی وجہ توں ہٹ ہو۔ تہاڈی دوواں دے ہٹ ہون دی وجہ دو بندے نیں، دو اینکر نیں، بس اس وجہ توں تسیں ہٹ ہو گئے ہو۔ باقی تسیں ویرا! میرے ویر بنے سیگے دوویں میرے ویر۔ اک منٹ ٹھہر جا۔ میرے سر تے دوپٹہ دتا، ایہدی وجہ توں سارے میرے نال نفرت کردے، لوک میرے ویڈیو ڈیلیٹ کرے، میں ملک چھڈ دینا۔ اوہ آئے ایہدے گھر احساس کرن، وچارے دے سر تے پیار دین، اپنے آپریشناں دے نشان دکھا دکھا کے اوہنوں کول پیسے پوٹ لئے نیں۔ اودوں مینوں کہی کہ ریمبو میرا ساتھ دے، ذرا کہانی بنا کے رکھیں، میں تصویراں دکھا دکھا کے ایہنوں پیسے دوائے۔ یار ریمبو، آہ حرکتاں تے نہ کر یار، سٹوڈیو چ بیٹھا۔ ریمبو، خدا دا واسطہ ای، تیری مہربانی اے یار۔ ریمبو، تینوں میں اک پڑی لے دینا، جان چھڈ دے۔ نالے اینکر صاحب، عائشہ اکرام نے کی حرکت کیتی میرے نال؟ کی کیتا جی؟ مینوں کہندی، مینوں فریج لے کے دے۔ اچھا جی۔ میں کہیا، اوہ کی کرنی؟ کہندی، میں برف والے کولے بنا بنا ویچیا کرنے۔ بالکل جی، شروع سے میرا بزنس مائنڈ اے، میں ملک چھڈ دینا، میں امریکہ چلے جانا عمر بھائی کول۔ اچھا، عمر کون نیں؟ عمر اوہ ڈاکٹر ہیگا، اوہ مینوں کہن ڈئے سی میرے نال توں، اوہناں نوں نرس چاہیدی اے۔ اک کریکٹر عرفان وی اے، عرفان دے بارے چ وی تسیں جاندیاں جے؟ عرفان تے میرا لور آ۔ ایہہ جیہڑے کریکٹر نوں بھائن کہوو، سمجھو اوہدے نال ایہدا کوئی چکر ضرور آ۔ عرفان میرا لور نہیں، جیہدی توں ملاقاتاں کراندا سی، توں پیسے لیندا سی، 500 روپیہ توں لے کے تے مینوں اوہدے نال کیبن چ بہا کے اسیں آئس کریم کھاندے سی تے توں باہر ہوندا سی۔ میں تیرے 500 دا بھکھا؟ میں تے آپ اللہ دے رحمت نال مل آنر دا بچہ واں، میرے توں اپنا پانا لاہنا ای نہیں میرے کول وارے آن ڈیا۔ اک منٹ ٹھہر جا، مل راشن والی لائن چوں میں تینوں کھچ کے کڈھیا سی، نہ بکواس کر، مل آنر تے فلانا۔ تسیں جیہڑی عرفان دی گل کرن ڈئے، عرفان نوں پتہ لگ گیا، اوہنوں چھت والا پکھا بہت نیڑے پینا، میں تینوں دس دتا جے۔ قیدی صاحب، آخری سوال تہاڈے کول پچھنا چاہ رہیا کہ تہاڈا حکومت پاکستان توں کی مطالبہ وا، تسیں کی چاہندے جے؟ سر، میں کھے مطالبہ کرنا، مینوں کہندے مینوں اوون لے کے دے۔ میں کہیا توں اوہ کی کرنا؟ کہندی میں 20-20 روپے لے کے لوکاں دا سالن گرم کریا کرنا۔ ہیں بی بی، ایہہ گل کیتی؟ شروع سے میرا بزنس مائنڈ ہے نا، اسی وجہ سے شروع سے ہی، شروع سے ہی۔ امریکہ جانا چاہتی ہوں، تو میری گورنمنٹ سے یہ اپیل ہے کہ یہ سارا جو معاملات ہے یہ ختم کریں تے مینوں امریکہ دا ویزا دے دین، میں امریکہ۔ آہ جیہڑا روز جان ڈیا، اوہناں نہیں تعلق ودھاؤنے، امریکہ کے ترلے کرو گی۔ کیہڑا امریکہ جاندا؟ میں۔ او توں کل نالی چ ڈگیا اپنے بوہے موہرے۔ تیرا جداں دا جھمانا وا، توں جھامرا نہیں ٹپیا میرے بیٹے تے توں امریکہ دیاں گلاں کرن ڈیا۔ ناظرین، مقصد ایہہ وا سارے گل کرن دا کہ کسے نوں کسے دی دل آزاری کرن دا کوئی حق نہیں، لہٰذا اسیں وی کسے دی دل آزاری نہیں کر رہے۔ اسیں صرف جسٹ اک دنیا نوں ایہہ چہرے وکھانا چاہ رہے ہاں کہ ٹک ٹاک یا دوسرے ایپاں دی آڑ دے وچ، انٹرٹینمنٹ دی آڑ دے وچ جیہڑی بے حیائی پاکستان دے وچ پھیلائی جاندی اے، اوہدے بعد جدوں ایہو جیہے واقعات رونما ہوندے نیں تے فیر لوک اپنے اپنے تجزیہ کار بن کے تجزیے دیندے نیں، لوک گلاں کردے نیں، ایہہ فیر قیداں ہوندیاں نیں، فیر ایہو جیہے ریمبو جنم لیندے نیں، ایہو جیہیاں بیبیاں عائشہ بندیاں نیں۔ اپنا بہت سارا خیال رکھنا تے دیکھدے رہنا سجاد جانی آفیشل۔ ہن بھاویں لڑدے رہو، چھترو چھتری ہو جاؤ۔ جو وی اے مرضی، میں امریکہ جانا بھائی عمر کول۔ تے باجی نیلم کول، ڈاکٹر ہیگے نیں، اوہ ڈاکٹر نیں، میں اوہناں نوں نرس لگاواں۔ تیرا بیڑا ترنا ای۔